سٹیلا 2G نہ آندی آ ہن۔ ایداں، ویری گڈ۔ چل۔ لو جی دوستو، ہن واری آ گئی ساڈی موٹو تے کوکو دی۔ او کوکو، تیرا بھلا جے۔ ذرا ٹھنڈی ہووے۔ ایسے۔ ایہہ تتی ہونی اے، ایدھر ای بڑی تتی اے۔ جیہڑے مکس وا جرمن شیفرڈ تے السیشن، باقی سارے پیور جرمن شیفرڈ نیں۔ باپ ایہناں دا لانگ کوٹ دے وچ اے، مدر ایہناں دی سٹاک کوٹ اے، جے کسے دوست ویر نے لینا ہووے۔ جی دوستو، تو جناب صبح ہو چکی ہے جناب، گوہا گاہا چک لیا ہے، ایہناں نوں انڈا پا تا، بھائی گاں چو کے چلا گیا جناب، ٹھیک اے۔ تے میں لگا سی ون بائی ون ایہناں نوں اج نوہان۔ ایہہ رات والا پنجرا جیہڑا وا، ایہہ وی ایتھے ای پیا، قینچی وی ایتھے پئی تے آہ ویکھ لو، دن دے نظارے وی رنگ برنگے، سیویاں ورگیاں کداں ڈوریاں کھلریاں ہوئیاں وی ایتھے پئیاں۔ جوگی نوں ایتھے بنھیا، سپرے والی بوتل تاں نظر آ رہی ہونی۔ ایہناں نوں میں پہلے تاں نوایا دوستو کہ السلام علیکم، کی حال اے میرے ویراں بھراواں دا جناب؟ امید کردا خیر عافیت نال ہون گے جناب۔ پہلے تہاڈا بھرا کلا کچھا پا کے لگا سی ایہناں نوں نواؤن، میں کہیا ویڈیو بناؤنی اے، بندہ اچھا نہیں لگدا، لہذا کوئی قمیض کموج پا لئیے۔ تے ایہہ جناب ایہناں نوں میں ڈپ کردا وچ، اپنا ہودی چ کھلاردا آں، اوہدا میں کہ چیک کراؤنا آں۔ اوہ منڈا باہر گیا دوئی کتی لے کے سٹیلا نوں، تے اوتھے رکھا کے سکون نال ڈبے چ پا کے پانی تے ایسے طرح نوا دینا۔ ایہنوں باہر رکھ، باہر رکھ، ایہنوں باہر رکھ لے۔ تے ایہنوں ایسے طرح ای اوتھے رکھنا اپنا دے وچ، ہودی دے وچ سٹ کے تے جناب ایہناں نوا دینا ہیگا۔ اتوں اوہ چھوٹی جیہی ایتھے اوہنے بوتل کڈھ کے رکھی سیگی، اوہنے بند نے سٹ دتی۔ ہن ایہنوں سپرے مارنی چچڑاں والی، سپرے مار کے کیج مارنا۔ پرسوں تسی ویکھیا ہونا کہ سارے جانداراں واسطے کیج دے وچ سارے وڈی ٹینکی چ پا کے سپرے کیتی سیگی۔ ایہہ میں کل لے کے آیا، اوہ چھوٹی بوتل پئی تاں نظر آ رہی ہونی ہودی دے کنارے دے اتے۔ تے ایہہ جناب وی اپنا لے کے آئے ایہناں دے اتے کرن واسطے۔ آہ جوگی صاف آ، کئیاں نوں وچوں اک دو جانداراں نوں بہت زیادہ چچڑ لگ گئے، جنہاں نوں انجیکشن نہیں لگے ہوئے یا سپرے نہیں ٹائم نال ہوئی ہوئی، یا کیونکہ انجیکشن وی لاؤنا آئیورمیکٹن دے تاکہ جلد دے وچ چچڑ وغیرہ کوئی کیڑے کوڑے نہ ہون۔ تے اس کرکے سپرے وی کری۔ ہن سپرے لگا کرن جناب جوگی نوں، جوگی نوں سپرے کرن توں بعد جدوں سٹیلا نوں وچ وڑ کے نواؤنا نا، اوہ میں سین تہانوں چیک کراؤنا ہیگا۔ انج کتا نوایا جا رہیا، موٹر نال ٹائم وی زیادہ لگدا وا، کھپنا زیادہ پیندا وا۔ ایتھے 2-4 منٹ لگدے، جانور ٹھنڈا ہو کے تے چل میرا بھائی اپنے کیج دے اندر۔ جی میرے ویرو، تے واری آ گئی جناب ہن سٹیلا دی، ٹھیک اے جی۔ تے ایہنوں بنھ دتا جے۔ ٹھیک اے جی، رسا سائیڈ تے رکھ دے، پچھے رکھ دے پرے۔ ایہنوں ہن لگا جناب ایدھر ہودی دے وچ سٹن، اوہ وی تہانوں نظارہ چیک کراؤنا ہنے۔ ایہہ دھیان نال، منہ والا پاسا نہیں پاؤنا۔ ایداں، ویری گڈ۔ چل چل، زبردست ہو گیا، زبردست۔ او ڈبہ، ڈبہ، ڈبہ آ دے۔ آہ میں کٹ کے رکھیا تے۔ آہ پھڑ۔ ایہناں دے پنڈے تے پانی پائی آ۔ دیکھیو ہن، اوئے! ایہہ چڑیل آ پوری۔ چلو، غلطی تہاڈی اے، نہاؤنی تے میں سی، میں کہیا چلو میں ویڈیو بناؤنا آں۔ پھڑ توں ایہنوں ذرا ویہ وچ واڑ۔ چل جی سٹیلا پتر وچ، وچ نہائیاں کرنی، باہر نہیں کرنی۔ ہاں، وچ کھڑی کر پہلے۔ ہاں، اک ہتھ پٹے تے رکھ دھون توں۔ ہاں، اک ہتھ نال پانی پائی جا۔ اک دو دن جدوں ہودی چ نہاؤنا، ایہناں نوں ٹرینڈ ہو جانا آپے، دیکھیو فیر۔ آہ نہاؤنی تے میں ای سی، میں کہیا میں ویڈیو بناؤنا وا تے تہانوں چیک کراؤنا آ۔ آہ ویکھیو ذرا۔ تسی آپ ویڈیو دے منٹاں دا حساب لا لینا، کنے منٹ لگے جانور ٹھنڈا۔ ہاں، پورے جسم تے مار، تھوڑا پچھے کر کے مار پھوار، اوہ ضائع ہوندی اے، اگے اڈدی پئی ساری سپرے آوے۔ ہاں، تھوڑے ایتھے کو صحیح اے؟ ہاں۔ کناں کناں تے چنگی طرح مار ذرا وچ کناں دے ایداں۔ کن دے وچ نہ پانی جاوے۔ ون، ٹو، آرام نال، کن چ نہیں پاؤنا، آرام نال رکھنی، آرام نال۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے، اوکے۔ سٹیلا 2G نہ آندی آ ہن۔ او ماریا کتی تے پٹے توں ہتھ رکھ، ہاں، کی اے دس؟ دیکھ ایہدے سینے تے کنے چچڑ لگے نکے نکے جیہے۔ لتاں ساریاں وچ کھڑیاں کر، ایداں نے باہر نکلن دی کوشش کرنی ایداں نے۔ آہو۔ رکھ کے دھون لگ ہتھ، ہن پا پانی ایہنوں۔ اس کرکے سنگلی ٹائٹ لائی ہوئی سیگی میں، تسی کھلی سنگلی پا تی اے نا۔ لو جی دوستو، ہن واری آ گئی ساڈی موٹو تے کوکو دی۔ او کوکو، تیرا بھلا جے۔ پھڑ کے رکھ، پھڑ کے رکھ، وچ کھڑی کر کے رکھ۔ لتاں وچ کر، لتاں وچ کر۔ اوہ پھڑ کین والا ڈبہ۔ بھاویں ہتھ نال پائی جا تے بھاویں ڈبے نال پائی جا۔ لو جی، ہن کوکو the number آ گیا جی۔ ہاں، بڑا پیار نال میرا رچھ کھڑا ای ہے، جداں پتہ نہیں کتے مقابلہ رکھیا ہوندا۔ دسو دوستو، جداں فائٹ توں پہلے نہیں جانوراں نوں نہاؤندے تے بڑا ریلیکس ہو کے کھڑا ہوندا کہ لے بھئی ہن میری گیم ہون لگی تے میں گیم تے چلاں۔ تے ویکھو ساڈی کوکو برانڈ وی بالکل اوداں ای کھڑی اے۔ اللہ دے کولوں لئی میں دو ویڈیو ٹک ٹاک تے لائیاں، بندے شدائی کر دتے سارے۔ مینوں فون، میسج، واٹس ایپ، کالاں، "بھائی جان، کوکو آپ نے سیل کرنی؟" میں کہیا، "کوکو ہم نے سیل نہیں کرنی بھائی جان، یہ ہم نے اپنے ذاتی شوق کے لیے رکھی ہوئی ہے۔" اس کے ہم انشاءاللہ بچے لیں گے تو پھر وہ آپ کو دکھائیں گے، اچھا شوق کریں گے۔ بڑی اچھی بریڈر فیمیل ہے یہ ہماری۔ ایہہ جناب مینوں دتی سی امان اللہ بھائی نے اپنے، شاید ویڈیو ویکھدے ہون یا اوہناں دا بھرا ویڈیو ویکھدا ہووے، تلہ گنگ توں جناب، اوہناں نے مینوں دتی سی امان اللہ بھائی ہوناں نے۔ اک ایہدے نال اک میل سی، میں جوڑا لیا سیگا، میل ایہدا نہیں سی، میل ہور لائن دے وچ سیگا تے فیمیل میں سیل کر کے فیمیل رکھ لئی سی فیر۔ اچھا دوستو، تے ایہنوں تے میں بنھوا تا السیشن نوں، سپرے سپرو وی مار دتی اے۔ میں آواز بلو نوں دتی تے ریسے ہو گیا۔ دیکھیو، بلو، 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 آ جا، آ جا، آ جا، آ جا۔ آ جا، آ جا، باہر چلیے، آ جا، آ جا، شاباش۔ بلو، بلو، آ جا، آ جا، آ جا۔ آ جا، تینوں نہواواں ذرا، توں بڑی جیہڑی لنگ ماردی پھردی اے نا۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ آ جا، آ جا، آ جا، روٹی کھل گئی بلو۔ شاباش۔ پتا لگ گیا کہ مینوں نہواؤن لگا۔ جی برانڈ جی، نہاؤنا کہ نہیں نہاؤنا؟ اے ڈر لگ رہیا جی۔ برانڈ نوں سٹو ذرا وچ چک کے، ذرا انجوائے کرے اج فیر، ذرا ٹھنڈی ہووے۔ ایسے۔ ایہہ تتی ہونی اے، ایدھر ہی بڑی تتی اے۔ دیکھ، دیکھ کی کردی، دیکھ کی کردی، پیر دیکھ موڑدی کتے۔ واہ تیرے بلے شاہوکار دے۔ شاباش۔ Okay, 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 okay. ڈبہ پھڑو، ڈبہ پھڑو۔ میں تیرا استاد ہاں۔ ہاں جی۔ ایہنوں دس، ایہنوں دس اپنا ناں اک واری۔ اچی جیہی بول کے دس ایہنوں۔ ملک اسداللہ۔ ہاں، ہٹ جا، ایہنے کہا ملک اسداللہ دے ہتھ آ گئی ہن توں۔ ہن آہ جی پانی ایہدے وچ پا لیا جی، تے ہن میں لگا ایہدے واسطے سیریلیک دا ساشے بنا کے جوان اپنے نوں کھلان۔ تے جوان میرا ویکھو جناب بڑا بے صبرا ہو گیا، لتاں لائی پھردا نال۔ کہندا جی کہ مینوں اک واری نا لو فرینڈز، ایہہ ریڈی ہو گیا جی، ٹھیک اے۔ ویکھو، ایہہ کھیر جیہی بن گئی ایہدی۔ بسم اللہ، آ میرا شیر، آ میرا شیرو کھا رہیا، دیکھو جی۔ ہاں، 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 گندے پیر نہیں وچ لاؤنے، گندے پیر نہیں لاؤنے۔ جی دوستو، تے کلین کر لیا جی جناب، ٹھیک اے۔ پہلے تاں ساڈے آہ جامن دے پتے سانوں جیہڑے ایہناں نا، جامناں نے پتا نہیں کھانیاں کہ نہیں کھانیاں، ساڈے پی ٹریپ بہت بند کردے تے اج اسی ایہناں تے جالی لوان دا انتظام کر رہے آں جی۔ پہلے تاں بڑی مشکل نال ایہنوں کھولیا وا۔ اساں تہانوں چھڑکا پوتے تے مارو سرف۔ آہو۔ تھوڑا تھوڑا، تھوڑا تھوڑا وقفے وقفے نال چھڑکائی جا نا۔ ایہناں دوستو ایہہ فائدہ کہ ذرا اگر اک دفعہ خوشبو وی آ جائے گی تے ذرا صفائی وی اچھے طریقے نال ہو جائے گی۔ تے بعد چ لیا کے پتا فرنائل ماراں گا، فرنائل نہیں لیاندا پیا وا، گھر پیا میرے کول۔ اوہ ہینڈ واش وی لے کے آیا تے اوہ وی لے کے آیا، اوہ گھر ہی پیا، لے کے نہیں آیا میں۔ لو جی فرینڈ، صبح دے 9 وج گئے آ جی، اسی اجے گھر نہیں گئے، ناشتہ وی نہیں اجے کیتا۔ بسم اللہ، تے ایہناں دا ناشتہ ہن میں کراواں۔ اک، موٹر بند کر دے، آہو۔ دو تے تن، چار، اوہناں نوں ایہہ پتا ہی نہیں لگا۔ پنج ہو گیا جی ہن اودھر۔ چھ۔ آ جا، آ جا، آ جا۔ ست۔ تسی وی باہر آ جاؤ کہ تسی پروہنے آئے ہوئے آ۔ آ جا، آ جا۔ ست تے اک اٹھ۔ لو جی، سارے اکو دے وچ شروع ہو گئے جی۔ ایہہ ساڈے سیاستداناں دا حال اے، اک کرسی اے تے لین والے کنے آ۔ اپنی اپنی ونڈ کے کھاؤ ہاں ذرا۔ لے، اے شدائی نہ ہون تے۔ ہن چیک کرو کوالٹیاں بچیاں دیاں، نظارے لو بابا جی، نظارے۔ انجوائے کرو، انجوائے۔ نظارے لو، کوالٹیاں ویکھو۔ لانگ کوٹ بچہ، ٹھیک اے جی۔ ایہہ فیمیل ہونی، راتی دیکھی سی، نہیں اوہ میل آ۔ بیوٹیفل یار، خوبصورت ترین چیز۔ ایہہ سٹاک کوٹ تے لانگ کوٹ تک، ایہہ اوہ مکس بچہ جے، اوہ مکس آ۔ تے مکس وی ویکھ لو تسی، تہاڈے سامنے کڈی کوالٹی ایہدی بچے دی اے، ہے نا کمال چیز۔ دیکھو جی، دہی تے وچ۔